ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਦਾ, ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਦਾ। ਇਸ ਨਾਂ ਦੀਆਂ ਰੀਸਾਂ ਕੌਣ ਕਰੇ, دو جگ تے سایہ رحمت دا۔ اس چھاں دیاں ریساں کون کرے، کڈا سوہنا نام محمد دا۔ ہر ذرہ نگینا ہر ذرہ نور نگینا شہراں چوں شہر مدینہ شہراں وچوں شہر مدینہ جتھے روضہ پیارے آقا دا، اس تھاں دیاں ریساں کون کرے، کڈا سوہنا نام محمد دا۔ تن بھاگ حلیم دائی دا، تن بھاگ حلیم دائی دا، ملیا محبوب خدائی دا۔ ملیا محبوب خدائی دا، جدی گود وچ والی کوثر دا، اس ماں دیاں ریساں کون کرے، کڈا سوہنا نام محمد دا۔ جو سوہنے نے فرمایا جو سوہنے نے فرمایا انہاں سن کے سیس نوایا بے مثل محمد عربی دے، یاراں دیاں ریساں کون کرے، کڈا سوہنا نام محمد دا۔ اس ناں دیاں ریساں کون کرے، دو جگ تے سایہ رحمت دا۔ اس چھاں دیاں ریساں کون کرے، کڈا سوہنا نام